السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام على سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی عملا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ہر قسم دی حمد و ثنا اس رب ارض و سما دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شاف محشر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ واسطے خاص ہے۔ حضرات و حاضرین، ساڈا ایمان ہے، ساڈا عقیدہ اے ہے جیڑا آدمی کلمہ پڑھن تو بعد نبی پاک نو اللہ دا آخری رسول نہیں مندا او بندہ ایمان والا ہو سکدا نہیں۔
جیڑا بندہ میرے نبی نو اللہ دا آخری رسول نہیں مندا او اس کائنات دا کافر آدمی ہے۔ یاد رکھو کفر دیاں بھی دو قسماں نے۔ ایک بچہ ہے وہ پیدا ہی ایسے گھرانے وچ ہویا ہے جنہاں دے ماں باپ نے کلمہ نہیں پڑھیا، او نبی پاک نو اللہ دا رسول نہیں ماندے، او تے بندہ کافر ہے ہی ہے۔ دوسرا کفر اے ہے ایک بندے نے میرے نبی دا کلمہ پڑھے، کلمہ پڑھن تو بعد پھر کسی اور نو نبی ماندے، اسلام کہندا ہے اے بندہ کائنات دا بدترین مرتد آدمی ہے۔ اسلام کہندا ہے جیڑا بندہ کلمہ پڑھ کے کلمے تو پھر جائے او انسان واجب القتل ہے۔ یاد رکھو اسلام اندر تین طرح دے قتل جائز نے۔ اسلام نے پورے مسلمانہ دی خون دی حرمت دا اعلان فرمایا، لیکن تین انسان ایسے بد نصیب نے جنہاں نو اسلام نے بھی قتل کرن دا حکم جاری فرمایا۔ انہاں چو پہلا بندہ جیڑا انسان شادی شدہ ہے، بدکاری کردہ، زنا کردہ، اسلام دا حکم میں وے کہ اس بندے دی گردن تن تو جدا کر دیتی جائے۔ دوسرا وہ انسان ہے جن نے کسی انسان نو قتل کیتا ہے، اسلام کہندا ہے کہ اس انسان نو قصاصاً اس قتل دے بدلے قتل کرنا جائز۔ تیسرا وہ انسان ہے جن نے میرے نبی دا کلمہ پڑھ لیا، کلمہ پڑھن تو بعد پھر میرے نبی دا کلمہ چھاڑ کے یہودی یا عیسائی ہو جائے یا قادیانی مرزائی بن جائے، اسلام کہندا ہے ایسے بندے دی بھی گردن تن تو جدا کر دینی چاہیے۔ تو آج دا عظیم الشان خطبہ جمعہ اسے تیسری قسم دے حوالے دے نال کچھ گزارشات کرانگا۔ کل 7 ستمبر 2023 دا دن گزرے ہے۔ ایک موقع سی 7 ستمبر 1974 دے اندر پاکستان دی قانون ساز اسمبلی وچ بل پاس ہویا کہ جیڑا بندہ ساڈے نبی نو آخری نبی رسول تسلیم نہیں کردا اس بندے دا اسلام نال تعلق او بندہ دائرہ اسلام چو خارج۔ انہاں نو قادیانیاں دے نام نال پکاریا جاندا ہے۔ آج تیرے ملک پاکستان اندر قادیانی جگہ جگہ تے نیٹ ورک پھیلا رہے نے، کلمہ میرے نبی دا بھی پڑھ دے نے لوگاں نو گمراہ کرن واسطے، لیکن نال انہاں نے مرزا غلام احمد قادیانی لعین زمانہ ان دا بھی کلمہ پڑھ دے نے۔ یاد رکھو جیڑا بندہ میرے نبی دے کلمے دا انکار کردا ہے او بندہ مسلمان ہو سکدا؟ میرے نبی اللہ دے آخری نبی نے، اللہ دے آخری رسول نے، میرا بھی یہ عقیدہ ہے تے انشاءاللہ بولو تہاڈا بھی یہی عقیدہ ہے۔ ساڈے نبی تو بعد کوئی دنیا وچ نبی آ سکدا؟ جیڑا بندہ میرے نبی دے جام تو بعد نبوت دا اعلان کرے او بندہ کائنات دا لانتی زندگی
کافر تے ہو سکدا ہے نبی ہو سکدا نہیں ہو سکدا۔ اس حوالے دے نال چند قرآن پاک چو دلائل دیواں گا کہ اللہ پاک نے میرے نبی نو آخری نبی بنا کے بھیجیا ہے تے اللہ نے نبوت والا دروازہ ہی بند کر دیتا ہے۔ اللہ نے میرے نبی تے نبوت نو ختم فرما دیتا ہے۔ کچھ قرآن پاک دے دلائل پھر نبی پاک دیاں روایات پڑھاں گا، انشاءاللہ تہاڈا ایمان تازہ ہو جائے گا اور خوشی محسوس کرو گے۔ اللہ تیرا شکر ہے، اللہ آج 1400 سال گزر گئے، آج بھی کلمہ نصیب کیتا ہی تے کالی کملی والے دا کیتا ہے۔ اللہ تو سانو سارے فتنیاں کولو محفوظ رکھے ہے۔ تو آئیے قرآن پاک دی پہلی آیت تے ختم نبوت دی دلیل کیا ہے کہ میرے نبی اللہ دے آخری رسول بن کے آئے۔ توجہ کرنا، میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اللہ فرماندے نے ما کان محمد نبا احد من رجالکم، فرمایا کائنات دے لوگو میرا نبی اس دنیا اندر تواڈے کسے دا بھی باپ نہیں بن کے آیا ہو، میرے نبی نو اپنا باپ نہیں کہنا ہو۔ اصل سے گالے وے ایک صحابی سی میرے نبی داؤ جدا نام سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالی، چھوٹا کو بچہ سی غلامی دی حالت اندر میرے نبی دے زمانے اندر آیا، ایڈے باپ دا نام حارثہ رضی اللہ تعالی، لیکن میرے نبی اس بچے نہ لینا پیار کریا کر دے، میرے نبی انیاں محبتاں کریا کر دے، لوگاں نے زید بن محمد کہن لگ پے، زید بن حارثہ دی بجائے زید بن محمد کہن لگ پے۔ اللہ پاک نے قرآن پاک نازل فرما دیتا، فرمایا ما کان محمد نبا احد من رجالکم، فرمایا کائنات دے لوگوں میرے نبی کسے دے باپ ہو سکدے نہیں ہو سکدے۔ اگے فرمایا وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ، اے تے میرا رسول ہے تے میرا نبی ہے۔ اگے اللہ پاک نے کڈے وعدے الفاظ اندر فرمایا وَخَاتَمَ النَّبِيِّينَ، فرمایا کائنات دے لوگو میرا نبی خاتم النبیین بن کے آیا ہو، ختم نبوت دا تاج لے کے آیا ہو۔ ختم الانبیاء دا مطلب کیا ہے؟ اللہ پاک فرماندے نے میں اپنے نبی نو پیدا فرما کے نبوت والا سلسلہ ہی ختم فرما دیتا ہے۔ ایک کون اعلان کردہ پہ آئے؟ خالق کائنات، فرمایا وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ اللہ فرماندے نے اے او اعلان کردہ پہ آئے جیڑا پوری کائنات دا علم رکھن والا ہے۔ اور لوگو اس کائنات وچ میرے رب تو زیادہ کسے دا علم ہو سکدا؟ مل کے بولو ہو سکدا؟ اس کائنات اندر میرے رب تو علاوہ کسے دا بھی علم مکمل نہیں۔ اللہ اللہ تے او خالق کائنات اعلان فرما رہے نے۔ اللہ فرماندے نے والا
ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ فرماندے نے لوگوں میں اپنے نبی نو رسول بھی بنایا تے خاتم النبیین بھی بنایا۔ پہلی دلیل قرآن پاک دی، اللہ نے واضح طور تے اعلان فرما دیتا ہوں لوگوں میرا نبی خاتم الانبیاء بن کے آیا ہوں، میرا نبی ختم نبوت دا تاج لے کے دنیا تے آیا ہوں۔ ہون اس قرآن پاک تے آیت پڑھن تو بعد کوئی بندہ ختم نبوت دا اعلان کرے، اپنے آپ نو نبی ہون دا اعلان کرے، بولو او نبی ہو سکدا؟ نبی نہیں ہو سکتا۔ وہ اس کائنات دا کافر انسان ہو سکتا ہے، زندگی ہو سکتا ہے، لائن زمانہ ہو سکتا ہے، نبی نہیں ہو سکتا۔ یہ تے پہلا مقام ہے نا۔ آؤ قرآن پاک دا دوسرا مقام سنا۔ ادھر میرے وال ویکھو، بابا جی نو بعد ویندے رہا جے جمعے تو بعد ایتھے ہی نے، میرے وال ویکھو۔ اللہ اللہ میں قربان جاواں، قرآن پاک دا دوسرا مقام کیا ہے؟ خالق کائنات نے میرے نبی دی ختم نبوت دی دلیل دیتی ہے۔ اللہ فرماتے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قال أقررتم وأخذتم على ذلكم مصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں نو جمع فرما۔ اللہ پاک نے نا اے پوری کائنات نہیں بنائی، اے زمین و آسمان نہیں بنائے، اللہ نے عالم ارواح دے اندر سارے نبیاں نو جمع فرما لے آئے تے سارے نبیاں نو جمع فرما کے اللہ پاک فرما رہے نے اے میرے نبیو مینوں ذرا ایک گل دا جواب تے دیو نا، میں تانوں نبوتاں دے کے دنیا بل مبعوث کر دے تہاڈیاں نبوتاں دا نظام چلدا ہووے، تہاڈیاں شریعتاں دا نظام چلدا ہووے تے تہاڈیاں شریعتاں دے درمیان میرا ایک آخری آن والا پیغمبر جناب محمد، آخری آن والا پیغمبر آ جائے تے پھر کی کرو گے؟ اللہ سونیا تو خود اعلان فرما دے اساں کیا کرنا ہے۔ اللہ فرماندے نے لا تؤمنن بہ ولا تنصرنہ، اے میرے نبیوں دی جماعت جدو میرا ایک آخری آن والا پیغمبر آ جائے گا پھر تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں، پھر اپنیاں نبوتاں نہیں چلانیاں، بلکہ ساریاں نے اپنیاں نبوتاں چھڑ کے تے میرے محمد دا تابعدار بن جانا ہے، میرے نبی دا تابعدار بن جانا ہے۔ یہ اللہ پاک نے وعدہ نبیاں کولوں عالم ارواح دے اندر لے آئے۔ دوسری ذیل ختم نبوت دی، اللہ اکبر، اللہ میں قربان جاواں، اللہ اللہ میں قربان۔ اللہ پاک پتہ کی فرما رہے ہیں؟ پھر تساں پھر شریعت نہیں اپنی چلانا، تساں سارے پھر لامبے ہو جانا، نبوت دلا کے لباس شہانہ، محمد پیارے دے تابع ہو جانا۔ متاؤ سویلے کوئی اسرار کر لو، ہون تو ہی میرے نال قرار کر لو، تے جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے تدوں تک نہ میتھوں نبوتاں لو گے۔ اے
وعدہ اللہ پاک عالم ارواح وچ لے رہے نے تے سارے نبیاں کولوں لے رہے نے اوے میرے نبیو جدو میرا ایک آخری آن والا پیغمبر آن والا پیغمبر آ جائے گا جیدہ نام ہوئے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم اے میرے نبیو جدو او نبی آ جائے گا پھر تواڈیاں شریعتاں نہیں چلنیاں پھر تواڈیاں کتاباں دا نظام نہیں چلنا بلکہ جیڑی شریعت میرا پیغمبر لے کے آئے گا اوندا ہی نظام چلنا ہے تے جے میرے نال وعدہ کر دیو اللہ سونے اسی تیرے نبی تے ایمان لے کے آواں گے اللہ فرماندے نے پھر میں تانوں نبوت عطا کر دینا جے میرے نبی دی نبوت دا اقرار نہیں کر دیو تے میں تانوں نبوتاں دینیاں اے اللہ پاک نے عالم ارواح دے اندر سارے نبیاں کو اعلان کروایا ہے اللہ اکبر اللہ لما آتیتکم من کتاب و حکمہ ثم جاءکم رسول مصدق لما معکم اے میرے نبیوں میرا ایک آخری آنے والا پیغمبر آئے گا جیدہ نام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہوئے گا تسی او دی شریعت ایمان لے کے آنا ہے او دی نبوت دا اقرار کرنا ہے اور میرے نبی نے اس دنیا میں چاہ کے فرمایا میرے صحابہ اگر موسیٰ علیہ السلام بھی زندہ ہو کے آ جان اپنی شریعت چھڑ دینگے تے میں محمد دا کلمہ پڑھ لینگے موسیٰ علیہ السلام دے بارے فرمایا اگر موسیٰ بھی آ جان آج میری ہندیاں ہویا تے آج موسیٰ دی شریعت دا نظام چل سکدا عیسیٰ علیہ السلام دی شریعت دا نظام چل سکدا نہیں چل سکدا کیونکہ اللہ پاک نے کائنات بنام تو پہلا ہی میرے نبی دی ختم نبوت دا اقرار کروا لیا دوسری دلیل قرآن پاک دی میرے نبی اس کائنات وچ خاتم النبیین بن کے آئے نے میرے نبی اللہ دے آخری رسول بن کے آئے نے جیڑا ہون اٹھ کے کہے جی میں اللہ دا نبی ہاں مینوں وہی آندی ہے تسی یقین کر لو گے دیتے ایمان لے آؤ گے ان دیتے تواڈے پاکستان اندر کچھ بد نصیب تے لینے زمانہ موجود نے جگہ جگہ تے قادیانیاں دیاں عبادت گاواں موجود نے اوے جنہاں نے میرے نبی دا کلمہ چھڑ دتا ہے تے مرزا غلام احمد قادیانی دا کلمہ پڑھ لیا دنیا بھی برباد ہو گئی آخرت بھی برباد ہو گئی انشاءاللہ اللہ سانو جب تک زندہ رکھے ایمان تے توحید تے قائم تے دائم رکھے اللہ موت آئے تے زبان تے کلمہ جاری فرما دے اللہ اللہ میں قربان جاواں اے تے ہوگی دوسری دلیل تیسری دلیل کیا ہے میرے نبی دے ختم نبوت دی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ فرمان دے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم ونعمتی ورزیت لکم الاسلام دینا اللہ پاک نے آج تو 1400 سال پہلا میرے نبی تے قرآن پاک نو نازل فرمایا اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر میں نبیاں نو دنیا تے مبعوث فرماندا رہیا ہاں جدو ایک نبی فوت ہو جاندا تے اودی جگہ تے میں دوسرا نبی پیدا فرما دیندا نبیاں دی آمد دا کچھ مقصد ہوندا ہے اللہ پاک نے 1400 سال پہلا میرے نبی دے سینے تے قرآن نازل فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم اے میرے محبوب پیغمبر آج میں تواڈے تے اپنے دین نو مکمل فرما دیتا ہے اللہ نے 1400 سال پہلا دین نو مکمل فرما دیتا ہے تے نال خالق کائنات نے اعلان فرمایا ہے میرے محبوب پیغمبر ہون تواڈے تو بعد قیامتی آئے گی نبی آ سکدا
نبی کوئی نہیں جے آنا ہن تواڈے تو بعد قیامت ہی آنا ہے اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ پاک نے 1400 سال پہلا میرے نبی تے دین نو مکمل فرما دیتا شریعت مکمل فرما دیتی جیڑا ہون اٹھ کے نبوت دا اعلان کرے وہ اس کائنات تک کافر تے ہو سکدا نبی ہو سکدا نبی نہیں جے ہو سکدا اللہ اکبر اللہ ایک قرآن پاک دور جننے بھی نبی آئے اس دنیا وچ جیڑا بھی نبی آیا ہے نا انہیں آ کے اے دسیا کہ میرے تو بعد بھی کوئی نہ کوئی نبی آئے گا جیڑا نبی بھی اس دنیا وچ آیا ہے انہیں آ کے اس گل دا اعلان کیتا ہے لوگوں میرے تو بعد فلانا نبی آئے گا تواڈے ول لیکن جدوں میرے نبی آئے تے میرے نبی نے انج دا کوئی اعلان فرمایا قرآن چو بخاؤ حدیث بخاؤ جندے چ میرے نبی نے فرمایا کہ میرے تو بعد مرزا غلام احمد قادیانی نبی ہوئے گا تے میرے نبی نے تے فرمایا سی لو کانا باتی نبی لکانا عمر اوے کائنات دے لوگو اگر میرے تو بعد اللہ کسے نو نبی بنا کے بھیجدا تے اللہ عمر نو نبی بنا دینا سی اللہ نے جناب عمر نو نبی بنانا سی ایدا اے مطلب ہے کہ میرے تو بعد کوئی نبی آنا تے میرے نبی دے آمدیاں بشارتاں قرآن پاک اندر نے تورات اندر نے انجیل اندر نے زبور اندر نے اللہ اکبر اللہ میں قربان جاواں ٹھائیاں چھپا رہا ہوں اللہ دے کے نبی نے جنہ دا نام جناب عیسیٰ علیہ السلام قرآن کہندا ہے وَإِذْ قَالَ عِیسیٰ ابْنُ مَرْیَمَ یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین اے جناب عیسیٰ علیہ السلام نے تے انج جدو دنیا تے آئے نا اللہ پاک نے نبوت عطا کیتی رسول بنایا جناب عیسیٰ علیہ السلام نو تے آ کے کہنے لگے یا بنی اسرائیل اوے میری قوم والے ہو انی رسول اللہ الیکم میں تواڈے وال اللہ دا نبی تے اللہ دا رسول بن کے آیا مصدقا لما بین یدی من التوراۃ فرمایا لوگوں میرے تو پہلا اللہ نے موسیٰ علیہ السلام نو تورات عطا فرمائی سی میں اس کتاب دی بھی تصدیق کرنے واسطے آیا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد فرمایا لوگو جدو میں دنیا تو چلے جانا ہے نا میرے تو بعد اللہ ایک نبی پیدا فرمائے گا جدا نام احمد ہوئے گا جندہ نام دنیا تے احمد ہوئے گا آسمان تے محمد الرسول اللہ ہوئے گا صلی اللہ علیہ وسلم ایدہ مطلب ایوے کہ حضرت عیسیٰ علیہ السلام بھی میرے نبی دیاں بشارتاں سنا کے گئے اللہ اکبر اللہ اے میرے نبی علیہ السلام دی آمد دا تذکرہ کر کے گئے کہ میرے نبی دی 63 سال زندگی ہے تے میرے نبی نے کسے مقام تے بھی نہیں فرمایا کہ میرے صحابہ میرے تو بعد کوئی نبی آئے گا کسے مقام تے نہیں فرمایا بلکہ قرآن پتہ کی کہندے اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ
اللہ فرماندے نے سونیا محبوبہ میں تیرے تو پہلا ہوں جتنے نبی مبعوث فرمائے کسے نو ایک علاقے دا نبی بنایا کسے نو ایک بستی دا نبی بنایا کسے نو ایک علاقے دے ایک پنڈ دا نبی بنایا سونیا محبوبہ کسے نو ضلع دا کسے نو تحصیل دا کسے نو ایک علاقے تے شہر دا سونیا محبوبہ جدو تیریاں واریاں آئیاں تے میں تینوں پوری کائنات دا نبی بنا دیتا ہے سونیا تو زمیناں والیاں دا نبی آسماناں دا نبی جانوراں دا نبی پرندیاں دا بھی نبی بن کے آیا ہے ختم نبوت دی دلیل ہے کہ میرے نبی پوری کائنات دے نبی بن کے آئے اس تو پہلا میں نے اٹھا کے دکھاؤ تاریخ کوئی نبی پوری کائنات دا نبی بن کے آیا ہو یہ مقام بھی اللہ نے صرف میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عطا فرمایا کہ اللہ نے میرے نبی نو پوری کائنات دا نبی بنا دیتا ہے تے جیڑا میرے نبی دی نبوت تے یقین نہیں رکھدا وہ مومن ہو سکدا وہ مسلمان نہیں ہو سکدا وہ اس کائنات دا پکا کافر انسان آج قادیانی تیرے ملک پاکستان اندر اے سیدھے سادے تواڈے رنگے مسلماناں نو گمراہ کر دے پھر دے اور پھر سب تو افسوس والی گل پتہ ہے کی ہے مرزا غلام احمد قادیانی نو نبی ثابت کرنے واسطے نعوذ باللہ قرآن چو دلائل دیندے پھر دے قرآن چو دلیلاں دیندے پھر دے اوے لوگو رب نے فرما دیتا ہے سونیا محبوبہ میں تینوں ختم نبوت دا تاج پہنا دیتا ہے سونیا تیرے تو بعد ہن کوئی نبی آ سکدا نہیں آ سکدا اے تو انو قرآن دیاں اتنا پڑھ کے سنا رہا کہ میرے نبی نے فرمایا لوگو میرے تو بعد کوئی نبی نہیں جی آ سکدا اے تے ہو گیا قرآن دیاں اتنا آؤ تو انو نبی پاک دی زبان تو سناما نبی پاک نے بھی اپنے آپ نو خاتم الانبیاء کیا توجہ کرنا اللہ اکبر اللہ میں قربان جاما میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد اچھی کہو صلی اللہ ہو شانوی نبی دی سن رہے ہو تے پھر بھی ٹھلے ٹھلے بیٹھے ہو اللہ کوئی گال نہیں تو روٹی کھواواں گے جمعے تو اچھی پڑھو صلی اللہ علیہ وسلم بابا جی نے انتظام کیتا ہے تہاڈی روٹی دا نبی پاک دا نام آئے نا تے اچھی درود پڑھیا کرو جناب محمد اللہ اللہ میں قربان جاواں میرے نبی فرماندے نے کائنات دے لوگو اللہ پاک نے 5 چیزاں مینوں ایسیاں عطا فرمائیاں نے 5 چیزاں اللہ دے نبی فرماندے نے جیڑیاں میرے تو پہلا اللہ پاک نے کسے نبی نو عطا نہیں فرمائیاں موسیٰ علیہ السلام بھی دنیا چاہے عیسیٰ علیہ السلام دنیا چاہے جناب یعقوب علیہ السلام آئے حضرت یوسف علیہ السلام آئے حضرت نوح پیغمبر آئے حضرت زکریا علیہ السلام آئے حضرت داؤد علیہ السلام آئے حضرت آدم علیہ السلام آئے حضرت شیش علیہ السلام آئے اللہ پاک دے 1,24,000 کم و بیش انبیاء اس دنیا وچ آئے میرے نبی فرماندے نے کائنات دے لوگو اے 5 چیزاں اللہ پاک نے صرف مینوں عطا فرمائیاں نے میرے تو پہلا اللہ پاک نے کسے نبی نو عطا نہیں فرمائیاں اللہ دے نبیوں 5 چیزاں کیڑیاں نے اللہ اکبر اللہ میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے اللہ پاک نے مینوں جامع کلمات عطا فرمائے نے کی مطلب جامع کلمات دا میرے نبی فرماندے نے میں گل تھوڑی کرنا تے مطلب زیادہ سمجھا جانا ماں اللہ اکبر اللہ یعنی اللہ پاک نے میرے نبی نو حکیم الامت بنایا میرے نبی نو اللہ پاک نے ہر مسلمان دی نبض دا حکیم بنایا کوئی بھی صحابی میرے نبی دے کول آندا اللہ دے نبی مینوں کی کرنا چاہیدا ہے میرے نبی او دی طبیعت دے مطابق مسئلہ دسیا کر دے آقا فرماندے نے اللہ پاک نے مینوں جامع کلمات عطا فرمائے نے دوسری چیز میرے نبی فرماندے نے اللہ پاک نے میرے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے پہلی امتاں تے مال غنیمت حرام سی اللہ نے میرے تے شان فرمایا میرے تے مال غنیمت حلال ہو گیا مال غنیمت پتہ کینوں آندے نے جدوں
مسلماناں تے کافراں دی جنگ ہوے نا تے جنگ جدوں ختم ہو جاوے جیڑا مسلماناں دے مال کافراں دا ہتھے لگ جاوے اونوں مال غنیمت آکھیا جاندا ہے تے کسے دے ٹھگی مار کے دھوکھا کر کے مال کھو لینا اینوں مال غنیمت نہ سمجھیا کرو۔ اللہ میرے نبی فرماندے نے اللہ پاک نے میرے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے۔ اور تیسری چیز میرے نبی فرماندے نے کائنات دے لوگوں اللہ پاک نے پوری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے۔ پوری زمین اللہ پاک نے میرے نبی واسطے مسجد بنا دیتی ہے۔ کدے کسے عیسائی نو ویکھیا اپنے او گرجا گھر تو باہر عبادت کردیا کسے ویکھیا؟ جے کسے ویکھو تے مینوں دسیا جے ضرور، کیونکہ انہاں دے دین وچ اپنی عبادت گاہ تو باہر نکل کے عبادت کرن دی اجازت اسلام نے دتی۔ کوئی یہودی اپنے کلیسے تو باہر عبادت کردا نظر نہیں آئے گا، لیکن اللہ پاک نے ساڈے نبی نو شان عطا کیتا ہے۔ نماز دا ٹائم ہو گیا ہے، مسجد موجود نہیں، وضو کر کے مصلی جتھے مرضی ڈا کے نماز پڑھ لے، اللہ قبول فرما لے گا۔ اللہ پاک نے میرے نبی واسطے معجزہ میرے نبی نو شان عطا فرمایا، پوری کائنات میرے نبی واسطے مسجد بنا دیتی، زمین نو پاک بنا دیتا گیا۔ چوتھی چیز میرے نبی فرماندے نے لوگو اللہ پاک نے مینوں پوری کائنات دا نبی بنا دیتا ہے۔ میرے تو پہلا کوئی نبی پوری کائنات دا نبی بن کے نہیں آیا، اللہ پاک نے مینوں سارے جہانہ دا نبی بنا کے بھیج دیتا ہے۔ اور پنجویں چیز میرے نبی فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے ختم نبوت والا تاج بھی میں محمد نو عطا کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی خاتم الانبیاء بن کے آئے، ختم نبوت دلارے بن کے آئے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو ہے مارے آیا۔ ان نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا، جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ جتھے رات معراج سرکار پہنچی، ستاں فلکاں نو چیر جا پار پہنچی، ہن کوئی نبی اوتھے جا نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا۔ اللہ پاک نے میرے نبی نو آخری نبی بنایا۔ اللہ دا قرآن فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ پاک نے میرے نبی نو ختم نبوت دا تاج عطا فرمایا۔ اگلی روایت پڑھا، میرے نبی فرماندے میرے صحابہ میری تے پہلے انبیاء دی مثالیں میں آؤ۔ ایک بندہ بڑا خوبصورت محل بناوندا ہے، محل بنام تو بعد ایک کٹ والی جگہ خالی رکھ دیندا ہے۔ ایک بندہ محل دا وزٹ کرن واسطے آوندا ہے، آ کے پورا محل دیکھدا ہے، ایک کٹ والی جگہ خالی نظر آوندی ہے۔ میرے نبی فرماندے نے بندہ کہندا ہے
اوے اللہ دیا بندے آؤ اگر اس مقام تے کٹ لگ جاوے نا تے محل بڑا خوبصورت ہو جائے گا محل دیاں کمیاں پوریاں ہو جان گیاں میرے نبی فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے نبیاں نو بھیج کے ایک نبوت دا محل تعمیر فرمایا ہے آقا فرماندے نے کیٹ والی جگہ خالی چھڑ دیتی ہے آقا فرماندے نے وَأَنَا الَّذِينَ میں ہوں آخری اٹھاؤں آقا فرماندے نے نبوت والے محل وچ جدو میں پیدا ہو گیا ماں اللہ پاک نے مینوں نبوت عطا فرما دیتی ہے او اٹھ لگ گئی ہے نبوت والا محل پورا مکمل ہو گیا ہے میرے صحابہ ہن میرے تو بعد کوئی نبی آ سکدا اللہ پاک نے نبوت دا محل مکمل فرما دیتا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار جڑا بندہ میرے نبی دے کلمہ پڑھن تو بعد کسے تیسرے دا کلمہ پڑھ لیندا ہے او بندہ مسلمان ہو سکدا نہیں جے ہو سکدا نہیں جے ہو سکدا اللہ اکبر ایک اور دلیل دیواں میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کئی لوگاں نے نا میرے نبی دے زمانے وچ بھی نبوت دا اعلان کیتا ہے مسیلمہ کذاب نے میرے نبی دی موجودگی اندر نبوت دا اعلان کیتا ہے اسود انسی نے میرے نبی دے زمانے وچ نبوت دا اعلان کیتا ہے لیکن جدو زمانہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا آیا نا حضرت ابو بکر صدیق نے سب تو پہلا جڑے جھوٹی نبوت دا دعویٰ کرنے والے سن انہاں دا قلعہ کما کیتا ہے اسود انسی نو بھی قتل کر دیتا گیا ہے مسیلمہ کذاب نو بھی قتل کر دیتا گیا ہے ایک گل یاد کر لو اسلام کافراں دا تحفظ کردا ہے اسلام کسے بھی کافر دی گردن تن تو جدا کرن دا آرڈر نہیں جاری کردا لیکن ایک بندہ کافر ہے انہیں آ کے میرے نبی دا کلمہ پڑھ لیا ہے کلمہ پڑھن تو بعد پھر کفر دی حالت وچ چلا گیا ہے اسلام کہندا ہے پہلے ایدی حفاظت ضروری سی جدو کلمہ نہیں پڑھیا ہون میرا کلمہ پڑھ لے کلمہ پڑھن تو دعا دوبارہ پھر گیا تے مرتد ہو گیا ہے اسلام کہندا ہے جڑا نبی دا کلمہ پڑھن تو بعد آدمی مرتد ہو جائے اس بندے دی گردن تن تو جدا کر دیتی جائے مرتد بندہ واجب القتل تیرے لاہور اندر قادیانیاں دیاں کنے بزنس قادیانیاں دے کنیاں فیکٹریاں قادیانیاں دیاں کنیاں عبادت گاواں قادیانیاں دیاں اللہ اکبر اللہ میں قربان جاواں میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے میرے صحابہ میرے جام تو بعد قیامت دیاں دیواراں تو پہلا 30 لوگ ایسے آن گے جڑے آ کے نبوت دا دعویٰ کرن گے جی اسی اللہ دے سچے نبی بن کے آئے ہیں اے میرے صحابہ وانا خاتم النبیین لا نبی بعدی میرے نبی فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے مینوں آخری نبی بنا کے مبعوث فرمایا ہے میرے صحابہ میرے بعد جگ وچ کوئی نواں نبی آ سکدا جیڑا آئے گا او کافر تے ہو سکدا ہے مرتد ہو سکدا ہے میرے نبی فرماندے نے 30 لوگ آ کے قیامت دیاں دیواراں تو پہلا نبوت دا اعلان کرن گے انہاں دے وچوں مرزا غلام احمد قادیانی لعین زمانہ بدبخت زمانہ ایک آنکھ تو کانا ہے اللہ اکبر شوگر تے ٹی بی تے ہیپاٹائٹس دا مریض ہے تے کہندا لوگو میں اللہ دا آخری نبی بن کے آیا ہوں میں کیا تیری زندگی تے لاکھ لعنتاں تیری زندگی تے اسی تے جناب ایک گڈی لیٹ جڑی ایک لیٹ ہوے نا گڈی دی اسی اونوں خریدنا پسند نہیں کردے ایک لیٹ والی گڈی انج جی ٹی روڈ تے چڑھ جائے او دا وی چلان کر دتا جاندا ہے تے اسی ایک لیٹ والے نو نبی من دے
اسی نبی کوئی نہیں مان دے میرا نبی تے ہوئے جڑا راتوں رات ست آسمانہ دی سیر کر کے آیا ہے سبحان اللذی سخر لنا ہادا سبحان اللذی اسرا بی عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اللہ فرماندے نے میں اپنے نبی نو رات دے کچھ حصے وچ لیلم من المسجد الحرامی میں بیت اللہ تو اپنے نبی نو چکے ہے تے بیت المقدس پہنچا دیتا ہے تے بیت المقدس چکے ہے شت آسمانہ تے لے گیا وہاں اپنی جنت بھی دکھا دیتی ہے تے اپنی جہنم بھی دکھا دیتی ہے تے اللہ فرماندے نے رات دے کچھ حصے وچ رات دے کچھ حصے وچ تے میرے نبیوں نے جڑے ست آسمانہ دی سیر کر کے آئے نے تے مرزا غلام احمد قادیانی آسمانہ تے گیا کوئی نہیں اللہ اکبر اللہ میں قربان جاواں گل لمبی نہ ہو جائے میرے نبی فرماندے نے 30 قسم دے لوگ اس کائنات وچ آن گے جڑے آ کے نبوت دا اعلان فرمان گے میرے نبی فرماندے نے میرے صحابہ وہ اس کائنات دے جھوٹے ترین انسان تے ہو سکدے نے نبی نہیں ہو سکدے انہاں چ ایک بندہ مرزا غلام احمد قادیانی انگریز دا پٹھو ہے اللہ اکبر بھی نا نبوت دا اعلان کر دیتا ہے کہنے لگا لوگوں انا خاتم النبیین میں آخری رسول بن کے آیا نعوذ باللہ استغفر اللہ حضرات دی وقار جدو انہیں نبوت دا اعلان کر دیتا نا ملک پاکستان وچ ہل چل مچ گئی ربوہ دے علاقے اندر انہیں اعلان کیتا نبوت دا ملک پاکستان دے مسلمانہ دے دلہ وچ ہل چل مچ گئی نا ہائے اللہ ایک ہی ہو گیا اسی تے کلمہ کملی والے دا پڑے آئے اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدن عبدہ ورسولہ اللہ سونیا جدوں دا سی کلمہ پڑھے آئے اسی تیرے نبی تو علاوہ کسے دے ہاتھ تے بیعت نہیں کیتی اللہ کلمہ تیرے کملی والے دا پڑھے آئے اسی تے کسے نو پیر نہیں منیا کیونکہ کملی والے نو پیر من لے آئے اسی تے کسے دے در تے جا کے سر نہیں جھکایا کیونکہ کلمہ کملی والے دا پڑھ لے آئے اے میرے اللہ اسی تیرے نبی دا کلمہ پڑھم تو بعد کسے ہور نبی نو من دے اسی تے تیرے آخری نبی نو مننے آؤ اللہ اکبر اللہ میں قربان مسلمانہ وچ نا حال چل مچ گئی نا اس وقت دا وزیر اعظم جناب ذوالفقار علی بھٹو رحمت اللہ تعالی پیپل پارٹی دا چیئرمین میں قربان جاواں اس بندے تے دعا کرو نا اللہ اس بندے دی قبر تے رحمتہ نازل فرما دے بندہ جویں دا بھی سی لیکن کام بڑا چنگا کر کے گیا ہے اللہ اللہ میں قربان جاواں مسلماناں دے وچ بڑی جناب پریشانی دی لہر دوڑ گئی علماء امت کٹھے ہو گئے انہاں نے دا مقابلہ کرنا شروع کر دیتا اون دے منن والے لوگ بھی ہزاراں دی تعداد وچ نے تسی سوچو کہ ایک دو بندے دا کلمہ پڑھ دے نے اے گڑی شاؤ رستے وچ جاؤ نا اے ساتھ پمپ دے نال قادیانیاں دی بڑی وڈی مسجد بنائی انہاں نے تسی کی سوچ دیو دو چار قادیانی نے تیرے ملک کے پاکستان تے اس وقت قبضہ بھی قادیانیاں دا جائے بھول چ نہ رہا جے وہ تواڈے اگے سیدھے سادے لوگاں نو گمراہ پیا کر دے پھر دلائل دے رہے نے قرآن چو دے رہے نے حدیث چو دے رہے نے دعا کرو اللہ سانو اپنے نبی نو مار دے دم تک سچا نبی آکھن دی توفیق عطا فرمائے مسلمانہ وچ لہر دوڑ کی پریشانی دی کر دیا بات اسمبلی تک پہنچ گئی اسمبلی وچ پہنچی 28 اجلاس ہوئے اس موقع تے اس حوالے دے نال قادیانیاں دے بارے مرزا غلام احمد قادیانی دے بارے 7 ستمبر دا دن آیا 1974 دا موقع ہے پیپل پارٹی دا چیئرمین جناب ذوالفقار علی بھٹو مسلمانہ دا وزیر اعظم پاکستان دا صدر ہے
اللہ اکبر اللہ انہیں جناب اسمبلی چ بل پاس کر دیتا ہے قادیانی اسلام تو خارج نے انہاں دا اسلام نال تعلق ہی کوئی نہیں یہ اپنے آپ نو مسلمان کہندے سن تے ذوالفقار علی بھٹو نے تقریر کی تھی اس مقام تے کہنے لگا لوگو یہ سائن جو میں نے آج کیے ہیں میں نے قادیانیوں کے اوپر سائن نہیں کیے بلکہ میں نے اپنی موت کے سائن کیے ہیں باہر دے ملکاں چو بڑا رولا پہ گیا پاکستان دے کسی مولانا ظفر اللہ خان قادیانی آج کل بھی انہاں دا کتاباں چ نام ہوندا ہے او قادیانی لائن زمانہ جدو بل پاس ہون والا سی نا انہیں بڑے غیر ملکی دورے کیتے کدی امریکہ کدی جناب کتھے یہودیاں تے عیسائیاں نو جا کے کہنے لگا کہ ہمیں حقوق نہیں مل رہے ہمیں مسلمان نہیں تسلیم کیا جاتا ملک پاکستان تے بڑا پریشر پیا لیکن اس دے باوجود اللہ دی توفیق دے نال 1974 اندر بلاول جناب ذوالفقار علی بھٹو صاحب نے سائن کر دیتے کہ قادیانیاں دا اسلام نال کوئی تعلق اسلام تو خارج نے اور ساڈا آج بھی عقیدہ ہے جڑا بندہ میرے نبی دا کلمہ پڑھ کے کسے اور دا کلمہ پڑھے گا وہ مسلمان ہو سکتا نہیں جی ہو سکتا اے کل دن گزر کے گیا ہے 7 ستمبر اللہ اکبر اللہ 7 ستمبر سی 1974 سی جدو انہاں دے خلاف بل پاس ہویا اے مرتد ہو گئے اقلیت قرار دے دیتا گیا اور پھر انہاں نو اے بھی دس دیتا گیا اپنی عبادت گاہاں تو باہر نکل کے عبادت کر سکدے نہیں کر سکتے الحمدللہ اس وقت دے اہل حدیث علماء قدم بقدم اگے سن میں نو بات یاد آ گئی میری جواب دے عظیم سرمایہ مولانا ثناء اللہ مرسری رحمت اللہ تعالی ڈٹ کے اس لائن زمانہ دا مقابلہ کیتا ہے مرزا غلام احمد قادیانی دا تعاقب اتنا زیادہ کیتا ایک دن نا مرزا غلام احمد قادیانی نے مبالغے دا چیلنج دے دیتا مبالغ کہنے لگا جی آپ مجھے ہر جگہ زندیق کہتے ہیں کافر کہتے ہیں مرتد کہتے ہیں میں اللہ سے دعا کرتا ہوں اگر میں جھوٹا ہوں تو تیری زندگی میں میری موت واقع ہو جائے گی اگر تو جھوٹا ہے میری زندگی میں تیری موت واقع ہو جائے گی اللہ مبالغ دا خط لکھیا خط میرے کل موجود ہے آج بھی اللہ اکبر اللہ وہ خط آج بھی تیرے ملک پاکستان اندر موجود ہے وہ خط لکھیا گیا مولانا ثناء اللہ سری رحمت اللہ تعالی نے اس مبالغ نو قبول کیتا دعا کیتی اللہ سونیا اسی کلمہ تیرے نبی دی کملی والے دا پڑھے ہے اللہ جے اے بدبخت جھوٹا ہے اینو موسی بیماریاں لا کے اللہ اینو موت کسے چج دی جگہ تے نہ دیویں اللہ موت دا ٹائم ہے تے لیٹرین وچ موت عطا کر جدو مبالغ دا چیلنج قبول ہو گیا مولانا ثناء اللہ مرسری صاحب رحمت اللہ تعالی نے مبالغ دا چیلنج قبول کیتا 2 سال نہیں لنگے مرزا قادیانی نو ہیضہ ہویا تے واش روم گیا ہے اوتھے ہی کتے دی موت مر گیا ہے مولانا ثناء اللہ مرسری صاحب اس کے بعد 40 سال تک زندہ رہے ہیں اور جدو تسی اپنے کملی والے نبی دا دفاع کرو گے اللہ تو انہوں عزتائیں عطا کرے گا وجہ ہے سانو اپنی برادریاں دا بڑا ڈارے سانو ملامتہ والیاں دا بڑا ڈارے اگر میں یہ کیا میری برادری کی آکھے گی میرے گھرلے کی آکھن گے اوے اللہ دیا بندیا ذرا اے سوچیا کر میرا کملی والا محمد کی فرما رہا ہے اور ایک گل یاد رکھ لو جے آج اسی کملی والے دے صحیح معنی وچ غلام بن جائیے تیرے ملک پاکستان آج بھی اللہ خوشحالیاں پیدا فرما دے گا جدو مسلمان کملی والے دا کلمہ پڑھ دے سن مسلمان گھر بیٹھا ہوندا سی کافر اپنے گھر تھر تھرائی جاندا سی کہ مسلمان میرے تے حملہ نہ کر دے آج اسی گھر بیٹھے ہاں تے کافراں کولوں کمبی جانے ہاں ایدا مطلب اے وے اسی کلمہ صرف اپنی زبان نال پڑھیا دلوں نبی نو منیا بول کے بولو ہاں منیا جے منیا ہوندا تے اسی نمازی نہ بن جاندے جے نبی نو دلوں منیا ہوندا داڑیاں نہ رکھ لیندے نبی نو منیا ہوندا تے اسی اپنی نمازاں نہ ٹھیک کر لیندے مولوی سمجھا کے تھک گئے نے کئی میرے رنگے جوان بڈھے ہو گئے نے اور کئی تے بیچارے قبراں پہنچ گئے نے اسی ساس تو ماس ہوئے کدا حیا ہے ساڈے کول نبی دا
اسی تے نبی دا حیا دور دی بات ہے، اسی تے اپنے پیدا کرنے والے رب دا بھی حیا نہیں کردے۔ سانو روٹی کھان نو کون دیندا ہے؟ اوے بولو تے صحیح، کون دیندا ہے؟ سانو پالدا کون ہے؟ سانو اولاداں تے بگڑیاں تے ڈبیاں تارنے والا کون ہے؟ تے پھر سار رب دے در تے جھکان دے ہو یا پیر علی اجمیری دے در تے جا کے جھکان دے؟ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ ان دا مطلب ہے قرآن کہندا ہے وَمَا قَدَرُ اللَّهَ حَقَّ قَدْرِهِ، لوگوں میں رب نے انہاں نو پیدا کیتا، کھان نو میں دتا، جویں انہاں نو میری قدر کرنی چاہیے سی انہاں قدر کیتی۔ کھاندے میرا نے، پیندے میرا نے، تے در جا کے بابے علی اجمیری دے در تے جھکا دیندے۔ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ میں نو مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ تعالی دی گل یاد آ گئی۔ وہ ایک ککڑی سی، وہ ایک مالک نے رکھی سی، تے او جناب سارا دن دانے پاوے، چوگا پاوے، سارا کچھ کرے، پھر جدو آنڈے دی واری ہوئے نا تے نال دے گوانڈیاں کر دے آوے۔ او بابے نے ککڑی پھڑ لئی، انہیں آ کٹیا، کسے میرے رنگے لنگ دا پوچھے حاجی صاحب وہ ککڑی دا کی گنا ہے، کیوں ماری؟ وہ دانے میں پانا، پانی میں پانا، ان دی خوراک دا انتظام میں کرنا، تے جدو آنڈے دی واری آندی ہے گوانڈیاں گھر جا کے لان دی، تے روزیاں روٹیاں سانو رب دیندا ہے، کھان تے پین نو سانو رب دیندا ہے، بولن واسطے زبان رب نے عطا کیتی ہے، تے جدو سر زکام دی واری آندی ہے بابیاں دے در تے ٹر جاندا ہے۔ حیا نہیں آندا تانوں؟ دعا کرو اللہ سانو عقیدہ توحید بھی سمجھن دی توفیق عطا فرمائے۔ اسی تے نبی دا حیا تے کرنا دور دی گل ہے، اسی تے رب دا حیا نہیں کیتا۔ اور میں پورے یقین نال کہنا اج عقیدہ توحید اپنا لو، سچے نبی دے غلام بن جاؤ، اللہ تہاڈی کسے مقام تے بھی کانڈ نہیں لاوے گا۔ اللہ فرمائے گا من کان للہ کان اللہ لہ۔ اوے فرشتیو او فلانا بندہ میرا ہو گیا جے، گواہ ہو جاؤ میں رب بن گیا ہوں۔ دعا کرو اللہ سانو مسلمانوں صحیح سچا عقیدہ نصیب فرمائے، اللہ سانو صحیح معنی وچ اپنے نبی دا غلام بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔